اسی آسانی نال اللہ رب العزت دی تابع داری کر کے بڑی آسانی نال اپنے گناہاں دی معافی قبول کروا سکیے۔ انگنت لا تعداد درود و سلام آقا نامدار فخر موجودات رب العالمین دے منتخب کردہ ہستی کہ جس ہستی نو اللہ وحدہ لا شریک نے خاتم النبیین رحمت للعالمین رؤوف الرحیم شافی محشر نبیاں دا تاجدار پوری کائنات دے قیامت تک آن والیاں دا نبی بنا کے بھیجیا، جس ہستی دا نام نامی اسم گرامی جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ میرے معزز سامعین، پچھلے رمضان المبارک دے اندر ساڈے نال کئی ایسے لوگ موجود سن کہ جنہاں نو اے برکتاں والا مہینہ نصیب ہویا، اونا فوت ہو جان والیاں دا معاملہ اللہ دے نال گزارش کرن دا مقصد ہے کہ اج او ساڈے درمیان نہیں رہے، لیکن سانو اللہ رب العزت نے ایک موقع اور عطا فرمایا کہ میرے بندیو ہن تک جنیاں کر چکے ہو اپنے گناہاں دی میرے کولو معافی مانگ لو، سچے دل نال توبہ کر لو، تاکہ جیڑی تساں اپنے اعمال دی وجہ نال جہنم دی اگ بھڑکائیے او ٹھنڈی ہو جائے۔ اللہ اکبر۔ قرآن مجید فرقان حمید دی میں ایک آیت مبارکہ چھوٹی جی تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ سورہ بقرہ دے اندر اللہ رب العزت فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والے ہو، نام دا ٹھپا لگ گیا میں مسلمان ہاں کافی نہیں، ایمان دل دے اندر ہوئے تو ایمان والا گنیا جاندہ ہے۔ یعنی جس طرح کسی اناڑی بندے نو ڈاکٹر دی ڈگری مل جائے، MBBS دا ٹھپا لگ جائے، وہ ڈاکٹر نہیں، ڈاکٹر او اے جڑا ڈاکٹری جان دے۔ ایسے طرح اللہ ایمان والے انو مخاطب فرما رہے نے، اے ایمان والے ہو کتب علیکم الصیام، اے جڑے رمضان دے مہینے نے تواڈے اتے فرض کیتے گئے نے۔ فرض جس طرح نماز فرض ہے، حج فرض ہے، روزہ اسی طرح فرض ہے۔ اگے فرمایا کما کتب علی الذین، بالکل اسی طرح جس طرح تواڈے تو پہلے آن والیاں امتاں دے اتے فرض کیتے گئے سی۔ اللہ کریم کیوں فرض کیتے نے؟ اللہ کریم اسی تے ویسے بھی نبی پاک دے امتی ہاں، کی وجہ بن گئی کہ ساڈے اتے روزے فرض ہو گئے، نمازاں تے اسی پڑھتے ہیں، حج دے بھی جائیدہ ہے ماشاءاللہ، عمرہ بھی کریدہ ہے، زکاتاں بھی دینے ہیں، روزے کیوں فرض ہو گئے؟
فرمایا لعلکم تتقون، اس واسطے تواڈے اوتے روزے فرض کیتے گئے نے تاکہ تسی تقوی والے بن جاؤ۔ ہن تقوی کینوں کہندے نے؟ جیڑی گل زبان دے اوتے ہووے ایمان والی، وہی گل دل دے اندر ہووے ایمان دے نال، وہی گل طبیعت دے اندر ہووے عبادات دی شکل دے اندر، بندے دا کول فیل اٹھنا بیٹھنا سونا چلنا پھرنا یاریاں دوستیاں رشتہ داریاں ہر معاملہ اللہ دے حکم اور مرضی دے نال ہوئے، انہوں تقوی آکھیا جاندا ہے۔ بندے نو خوف ہوئے بھی کتے میں اللہ دے غضب دا شکار نہ ہوواں، انہوں تقوی آکھیا جاندا ہے۔ کما کتب علی الذین من قبلکم، ایمان والے ہو تواڈے اوتے روزے فرض نے بالکل اسی طرح جس طرح پہلیاں امتاں دے اوتے فرض کیتے گئے تاکہ تسی تقوی والے بنو۔ میرے معزز سامعین، روزہ اللہ تعالیٰ دی عبادت دا نام ہے۔ سویر تو لا کے شام تک بندہ کوئی شے نہیں کھاندا، بندے دے سامنے پسندیدہ مشروبات پہ ہون، بہترین قسم دیاں ڈشاں کڑھائیاں پکیاں ہون، بندہ کہتا ہے کہ نہیں میں روزے نہ لاں، اللہ واسطے میں روزہ رکھے۔ پچھلے دنوں میں نیٹ دے اندر ویکھ رہا سی، ایک کمزور ایمان والا یا پتہ نہیں مسلمان بھی ہے کہ نہیں، 50,000 روپیہ لے کے پھردا ہوئے، ایک کوٹ پانی دا بھی تے 50,000 تیرا۔ میں سلام پیش کرنا اس غیرت مند ماں دے بیٹے نو، انہیں کیا ہے میں روزے نالا میرے اتے اللہ دا انعام ہے، اللہ دا احسان ہے، تو 50,000 دی گل کر دیں، تو 50 کروڑ بھی دے دے تو میں روزہ نہیں توڑاں گا۔ تے سانو کھٹا ڈکا رہے، اسی کہنے یار اگے نہیں اسی جا سکتے، بس پان دے اہمیت جو کوئی نہیں۔ روزے دا مقصد ہے اللہ تعالیٰ دی خوشنودی مطابق وقت گزارنا اور پریکٹس کرنا کہ اسی اپنے دل نو نرم کرنا ہے، اسی اپنی زبان نو نرم کرنا ہے، اسی اپنے معاملات نو بہتر کرنا ہے۔ اگر انسان دے اندر تبدیلی نہیں آئی، سویرے روزہ رکھیا تے بسترے دے اندر بھی 9 بجے میرا ڈیوٹی دا ٹائم ہے تے 8:30 مینوں اٹھا دیو تو میں ڈیوٹی تے جانا ہے، نماز گئی، اس بندے دا روزہ بے جان ہے۔ ٹک ٹاکا ویکھنیاں، بےہودہ فحاشی والے سین ویکھنے تے بہانہ کی کرنا مینوں روزہ لگا یار میں کام نہیں کر سکتا، نیٹ دا پیکج لگا ہے تے روزہ بھی لگا ہے۔ جس بندے دے دل دے اندر ایمان کمزور ہوئے، اللہ دی خشیت دا ڈر نہ ہوئے، اللہ دی جنت دا شوق نہ ہوئے، وہ بہانے اسی طرح دے کردا ہے۔ دعا کرو اللہ پاک سانو اس رمضان المبارک ختم ہون تو پہلے پہلے اپنا برگزیدہ بندہ بڑھائے۔ جیڑے روزے رہ گئے نے نا تہیا کر لو، کچھ بھی ہو جائے روزہ نہیں چھڑنا۔ بھئی اللہ نے پسندیدہ کھانے دیتے نے، تینوں رزق دیتا ہے، تو بسکٹ کھانا چاہویں تیرے کول بسکٹ موجود ہے، تو کوئی ہور شے کھاویں، کیلے کھاویں، سیب کھاویں، انگور انار کھاویں، ٹوٹیاں فروٹیاں کھاویں، ہر شے اللہ نے تیرے واسطے دیتی ہے، تینوں دیتی ہے۔ تے رب عرشاں تو اعلان فرماندا ہے کہ میرے واسطے 1 مہینہ بھکھا ہی رہ کے دیکھ، پورا مہینہ بھی نہیں، صرف دن دا دن، صبح تو لا کے جدوں تک سورج غروب نہیں ہوندا صرف اتنی دیر بھکھا رہ لے تے میں تینوں بڑا کچھ عطا کراں گا۔ اسی سارا سال اللہ دیاں نعمتاں کھانے ہیں، سارا سال اسی بن سمنیاں ڈشاں کھانے ہیں، فروٹ کھانے ہیں، تے جس رب نے فروٹ دیتے نے وہ رب کہندا ہے کہ 1 مہینہ رک جاؤ، میری رضا منگو،
تہاڈا رکنا تہاڈے اتے ظلم نہیں بلکہ ایدا انعام بڑا بڑا ہے۔ ایک حدیث مبارکہ میں پڑھ رہا سی، فرمایا الصوم لی وانا اجزا بہ، اے جڑا روزہ ہے نا اے میرے واسطے اللہ کہندے نے، کائنات دا بادشاہ کہہ رہے علی کل شیء قدیر دے نام والی ذات کہہ رہی ہے روزہ میرے واسطے، تے ایدی جزا میں آپ ہی دیاں گا جدو بندہ مینوں ملے گا نا۔ اسی سارے نے جانا ہے جدو بندہ مینوں ملے گا نا مرن تو بعد، اللہ فرماندے نے کہ میں بندے نو خوش کر دیاں گا۔ تے سانو کوئی ایم این اے آکھے نا بھیا فلانا کام تو آج دا دن نہ کری تے تو شامی مینوں مل تینوں خوش کراں گا، وہ ساڈیاں پٹھیاں چھلانگاں ہونیاں نے، وہ ایم این اے نے مینوں آکھیا ہے۔ اللہ اکبر، دعا کرو اللہ پاک ساڈا ایمان مضبوط فرمائے۔ اج روزے دی اہمیت دے متعلق میں چند گزارشات تواڈے سامنے مختصر وقت دے اندر پیش کر کے اجازت چاہواں گا، اس یقین نال کہ اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے نو اینا اچھیاں گلاں تے عمل کر کے پورا رمضان المبارک دا مہینہ گزارن دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا اے ایمان والیو تواڈے اتے روزے فرض کیتے گئے نے جس طرح تواڈے تو پہلیاں امتاں دے اتے فرض کیتے گئے سن، تاکہ تسی تقوی والے بن جاؤ، تاکہ تسی حیا والے بن جاؤ، تاکہ تسی ایمان والے بن جاؤ، تاکہ تسی نمازی بن جاؤ، تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ اگے ایک اور جگہ فرمایا فمن شہید منکم الشہر فلیصمہ، فمن شہید منکم الشہر فلیصمہ۔ فرمایا تواڈے اندر جیڑا بندہ بھی اس مہینے دے اندر حاضر ہوئے انہوں چاہیے وہ روزہ رکھے۔ بڑی ڈونگی گل ہے جڑی میں کیتی ہے، جڑا بندہ تواڈے وچوں اس مہینے چ حاضر ہوئے موجود ہوئے، سمجھنے والے سمجھ کے ہون گے، باقی میں وضاحت کردا، انہوں چاہیے وہ روزہ رکھے۔ ہن کیڑا حاضر ہے، کوئی کلاس سے نہیں لگی ہوئی، اونجی مہینہ آیا نا، حاضری والی کیڑی گل۔ میرے معزز سامعین ایدا مطلب ہے اللہ پاک فرما رہے نے دوسرے لفظاں دے اندر بھی تواڈے اندروں جیڑا کوئی زندہ ہوئے وہی حاضر ہے نا، مرے ہوئے تے حاضر نہیں ہوتے قبراں چ نے، تواڈے اندروں جیڑا کوئی زندہ ہوئے روزہ رکھے۔ معلوم ہویا جیڑا روزہ نہیں رکھدا وہ اللہ دی نظر دے وچ چلدی پھردی لاش ہے، زندہ نہیں۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہے ہیں۔ فرمایا فمن شہید منکم الشہر فلیصمہ، تواڈے اندروں جیڑا بندہ حاضر ہوئے او اس رمضان المبارک دے مہینے دے اندر روزہ رکھے۔ آنا تینوں آقا دا فرمان سناواں، جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تواڈے کول ایک رمضان المبارک دا مہینہ آیا ہے، اے او مہینہ ہے جس مہینے دے اندر تواڈے اتے روزے فرض کیتے گئے نے، تواڈے واسطے جنت دے دروازے کھولے گئے نے، تواڈے واسطے جہنم دے دروازیاں نو تالا مار دیتا گیا ہے۔ معلوم ہویا اللہ بندے واسطے جنت دے دروازے کھول کے اعلان فرماندے نے بندیا تیرے واسطے استقبال دیاں تیاریاں ہو رہیاں نے، تو میرے واسطے روزہ رکھ کے ویکھنا، تیرے واسطے حور و غلمان تیار ہو رہے نے، تو میرے واسطے روزہ رکھ کے ویکھنا، تیرے واسطے او نعمتاں تیار
جہنم دا دروازہ جڑا میں بند کیتا ہے او نیکاں واسطے کیتا ہے، پرہیزگاراں واسطے کیتا ہے، روزے داراں واسطے کیتا ہے۔ تے جڑا بندہ روزہ رکھے گا اللہ پاک جہنم دی اگ تو بچائے گا، جڑا روزہ نہیں رکھے گا او دے واسطے کوئی نیکیاں والا مہینہ نہیں، جڑا اللہ دی تابعداری نہیں کرے گا او دے واسطے کوئی نیکیاں والا مہینہ نہیں۔ وہ کہندے رہے جڑا ایتھے پیڑا وہ مکے بھی پیڑا، بھی پیڑا جو ہویا۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ اچھا ایک گل تھوڑی جی وضاحت والی، بے شک تھوڑیاں گلاں ہون لیکن سمجھ والیاں ہو جان تے انشاءاللہ مل پہ جائے گا اللہ دے حکم نال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ میں تواڈے سامنے پڑھی، فرمایا رمضان المبارک دے اندر اللہ پاک جنت دے دروازے کھول دیندے نے اور جہنم دے دروازے بند کر دیندے نے۔ اینو اس طرح سمجھو، کوئی بزرگ کوئی بڑا ساڈا آ جائے ساڈے بوئے تے دروازہ کھڑکائے تے اندروں واہ کوئی تابعدار بندہ بڑی چاہت والا جا کے بوہا کھولے ویکھے ہے تے یار میرا پیر صاحب آیا ہے، تے میرا استاد آیا ہے، تے میرا والد صاحب آیا ہے، تے میرا بڑا عرصے دا بچھڑیا بیلی آیا ہے، تے بندہ پتہ کی کہندا ہے، یار تو بوہا کھڑکایا کیوں؟ تیرے واسطے تے بوہے کھلے نے، گل سمجھ رہے ہو نا؟ تیرے واسطے تے بوہے کھلے نے۔ میں صدقے جان اللہ بندے نو کہہ رہے نے جنت دے بوئے تیرے واسطے کھلے نے، تیری اہمیت بڑی زیادہ ہے، پر شرط ہے کہ تو اپنی اہمیت نو آپ پہچان۔ اگر تو روزہ نہیں رکھے گا تے دروازے تے پھر بھی کھلے نے، لیکن روزے داراں واسطے تیرے واسطے کوئی بوا کھلا کوئی نہیں۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو امامہ اوے کا کیا تو بہنا یا میں تنوں ٹکا؟ بہ جا شاباش۔ حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر ہویا، سلام عرض کرن تو بعد میں گزارش کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں کوئی بہترین عمل دسو، کوئی کام دسو میں وہ کریا کراں جس نال رب راضی ہو جائے۔ آقا نے فرمایا ابو امامہ روزہ رکھیا کر، اے دے برابر اور کوئی عمل کوئی نہیں۔ یار ذرا آپ تصور کرو کہ ہر شاید ہی نیکی دا اللہ نے تعین کر دیتا ہے، سبحان اللہ کہو گے اتنی نیکیاں، الحمدللہ کہو گے اتنی نیکی، نماز پڑھو گے اتنی نیکیاں اتنا اجر، لیکن جب روزے دی گل آئی اللہ کہندے نے میں آپ ہی خوش کراں گا۔ نبی پاک فرمایا امامہ روزہ رکھیا کر۔ حضرت امامہ کہندے نے سونےا مینوں کوئی اور عمل دسو۔ ایک باری پوچھ لیا، نبی پاک فرما دیتا مینوں کوئی اور عمل دسو میں وہ عمل کراں اللہ مینوں جہنم دی اگ تو بچا کے کامیاب لوگاں دے نال کھڑا کر دے۔ آقا فرمایا امامہ روزہ رکھیا کر، روزہ رکھیا کر۔ ہن گل ہو رہی نفلی روزیاں دی، فرضی تے انج بھی صحابی پوچھ دے ہی نہیں نا بھئی، آقا نے فرما دیتا بھی روزے فرض نے، گل ختم، کانٹا لگ گیا، ایسو اگے ساڑی جرت نہیں۔ نفلی روزیاں دی اہمیت نبی پاک فرما رہے نے، روزے رکھیا کر۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سن، آقا علیہ السلام فرما دے نے رمضان المبارک دا مہینہ شروع ہوندیاں جنت دے دروازے کھول دیتے جاندے نے، جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے۔ اور ایتے ہو گیا نا بھی رمضان المبارک دے مہینے جنت دے دروازے کھول گئے، جہنم دے بند ہو گئے۔ اے میرے محبوب مزید اس تو اگے کیے آقا علیہ السلام دے فرمان دا مفہوم فرمایا، جنہ شیطانہ دے مگر لگ کے بندہ الٹے کم کر دائے، گناہ
اگر بندہ توبہ کرنا چاہے شیطان دے چکر مکر دی گنجائش کوئی نہیں. اللہ نے جنت دا بوا بھی کھولیا ہے, شیطان نو قید بھی کیتا ہے, تیرے تے میرے واسطے راستہ سیدھا کیتا ہے. آنا روزہ رکھ تے میرے وال آ, تینوں میں کامیاب لوگاں دے نال کھڑا کراں. عبادات دے اندر میرے محبوب دا طریقہ اپنا, میں تینوں کامیاب لوگاں دے نال کھڑا کراں. آنا تو میرے محبوب دے حکم دے مطابق زندگی گزار, میں تینوں کامیاب لوگاں دے نال کھڑا کراں. اگر تو میرے محبوب دے حکم دے مطابق زندگی گزارے گا, اللہ تینوں زمین دے اندر رہندیاں ہویاں آسانیاں اور بادشاہاں والیاں زندگیاں عطا کرے گا. تینوں کسے نال کوئی غرض نہیں ہوئے گا, تینوں کسے نال کوئی لالچ نہیں ہوئے گا, تیرے ذہن دے اندر ہوئے گا اگر فلاں بندہ میرے نال نہیں بولدا تے او دی مرضی, میرا اللہ تے میرے اُتے راضی ہے. اگر فلاں بندہ میرے نال زیادتی کرے یا فلاں بندے کول کوئی گڈی ہوئے, کوئی بینک بیلنس ہوئے, مینوں اے شے دی لوڑ کوئی نہیں, کیونکہ میرے نال میرا اللہ ہے. اللہ مینوں مل جائے گا, دنیا دے اندر مینوں پہاڑ بھی نہیں ہٹا سکدا. قیامت والے دن جہنم دی اگ تے درکنار مینوں جہنم دا دھواں بھی نقصان نہیں پہنچا سکدا. اللہ اکبر. ایمان بنے گا تے پھر یہ گلاں سمجھ آن گیاں. یہ تے بڑی ٹینشن ہے. ایمان نہیں, رمضان المبارک دا مہینہ ایمان نہیں تے ٹینشن ہے بھی میں کھول کے چاہ نہیں پی سکتا. جے راہ جاندے ہیں مینوں کوئی پکوڑے دی دکان لب جائے میں چکھ نہیں سکتا. ہوئے کیوں بھئی, اللہ تو ڈردا ہے نا نا, اللہ دا ڈر ہوندا تے میں روزہ نہ رکھدا. میں ڈردا اس گل تو ہاں بھی راہ جاندہ بچہ ویکھے گا, کوئی منڈا ویکھے گا تے کہے گا یار فلانا بندہ چودھری صاحب نواب صاحب روزہ ہی نہیں رکھیا. مینوں اے شرم آندی, اللہ تو شرم نہیں آندی, نکے جے معصوم بچے تو شرم آندی. ایمان کمزور ہے نا. دعا کرو اللہ پاک ساڑا ایمان مضبوط فرمائے. اور جڑیاں خوشخبریاں اللہ نے رمضان المبارک دے مہینے دیاں سانوں دتیاں نے نا. اچھا ایک اور سنو, رمضان المبارک دے مہینہ شروع ہوندے ہیں جنت دے جڑے بوئے کھولتے ہیں نا, ایویں ہی نہیں کھولتے, پہلے پورا پروٹوکول ہوندا ہے. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دا مفہوم فرمایا سارا سال سارا ہی 365 دن جنت دی تزین آرائش خوبصورتی بنائی جاندی ہے, نقش و نگار کیتا جاندہ ہے. جیویں ہی رمضان المبارک دا مہینہ شروع ہوندہ ہے نا تے اللہ انہاں بوئیاں نو کھولن دے آرڈر دیندے نے. پھر عرش دے تھلے ٹھنڈی بہترین ہوا جنت دے درخت دے پتیاں تو ہوندی ہوئی جنت دے اندر پھیل جاندی ہے. جدوں خوشبو جاندی ہے نا حوراں دے کول تے حوراں کہندیاں نے اللہ کریم ساڈے واسطے او نیک لوگ بھیج دے کہ جڑیاں ساڈے اکھاں دی ٹھنڈک ہون, اسی انہاں نو ویکھیے سانو ٹھنڈک نصیب ہووے, او سانو ویکھے تے اونوں ٹھنڈک نصیب ہووے. میرے معزز سامعین, روزے دار واسطے سپیشل پروٹوکول ہے. جنت دے دروازے کھل جاندے نے, جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے. بندے دی مرضی ہے, بندہ اللہ دے حکم مطابق جنت دے اندر چلا جائے, اللہ دی نافرمانی کر دیا ہویا جہنم دا ایندھن بن جائے. اللہ اکبر. نبی پاک فرمایا من صام رمضان و ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبی. جنہیں اپنی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ پایا تے روزے رکھے اللہ واسطے. وہ میرے جوان بچے نے پھر کی کہنے گے ابا تو آج پھر روزہ نہیں رکھیا, چل رکھ ہی لینا. نہیں, اللہ واسطے ایمان دی حالت دے اندر, احتساب دی حالت دے اندر
یعنی گناہ تو بچدیا ہویا روزہ رکھیا، غفر لہ ما تقدم من ذنبی۔ میں نہیں کہہ رہا، کوئی مسجد دا وڈی مسجد دا مولوی نہیں کہہ رہا، کوئی علامہ صاحب پیر صاحب نہیں کہہ رہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان، ایمان دی حالت دے اندر، احتساب دی حالت دے اندر جیڑا بندہ رمضان دے روزے رکھے گا، اللہ پاک وہ دے پچھلے سارے گناہ معاف کر دے گا، سارے۔ اوئے ہوئے ہوئے، وڈیاں تو بندہ بچے ہے نہ ہوئے کہ 6-7 بندے مارے ہون تے کبھی میں روزہ رکھاں گا، نہیں، وڈیاں تو بچے توبہ کرے، پھر جڑے ہو جاندے نے نا بندے نو پتہ بھی نہیں لگدا، معاف ہو جان گے۔ 2 روایتاں، ایک ساما دوجی کاما، فرمایا من قام رمضان و ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبی۔ تراویاں دے اندر نا جدو اسی تراویاں پڑھنی ہی نہیں تے اسی تو انہوں دس کے آپ ہی بیستا ہونا ہے بھی تراویاں پڑھیا کرو، سب تو پہلے تے سانو آپ نو پڑھنیاں پہنیاں نے نا۔ بندے تراویاں تو بڑا پیچھے ہٹ دے نے، کیوں بھئی؟ اوہ فرض نہیں بھائی، فرض نہیں، ہائے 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 ہائے، اوہ میرے مصطفیٰ دی حدیث تے سمجھو، او بندہ اہل حدیث کیویں ہو سکتا ہے کہ جڑے بندے دی نظر دے اندر آقا مدنی دی حدیث نہ ہوئے، اہمیت نہ رکھدا ہوئے۔ فرمایا جیڑا بندہ قیام کرتا ہے کدوں؟ رمضان دے اندر قیام، ایک قیام ہوندہ ہے جی میں کراچی جانا ہے تے میں اسلام آبادوں آ رہے ہیں تے اج دا دن میں تواڈے کول قیام کرانگا، لہذا کھانا پینا ہوئے، بسترا شسترا چنگا لگا ہوئے تاکہ میری اے قیام نہیں، کھڑا ہونا، اللہ دی بارگاہ دے اندر ہاتھ بن کے کھڑا ہو جانا بھی اللہ کریم میں مجرم ہاں۔ کسے بڑے دے سامنے اسی ہاتھ بڑا سونا بننے ہیں، بڑا طریقہ بھی سانو آندا ہے، اللہ دی بارگاہ دے اندر کھلون دا ٹائم آئے فرض نہیں، وہ وڈیاں نے فرض کیتا ہوندہ بھی ہاتھ بن کے کھلوئے ہو، آپ ہی سانو سمجھ آ جاندی ہے اے وڈا ہے دے سامنے ہاتھ بن کے کھلونے نے۔ آقا فرمایا ایمان دی حالت دے اندر، رمضان دے اندر نام لے کے، رمضان دے اندر ایمان دی حالت دے اندر، احتساب دی کیفیت دے اندر جیڑا بندہ قیام کردہ ہے نا، کھڑا ہوندہ ہے، رات نو قرآن پڑھتا ہے، تہجد پڑھتا ہے، فرمایا اللہ پاک او دے بھی پچھلے سارے گناہ معاف کر دیندہ ہے۔ ہون یا تے اے دعویٰ ہوئے نا بھی ساڑھے گناہ ہے ہی نہیں جڑے اسی معافیاں منگیے، دعویٰ ہوئے نا، پھر تے بندہ کہے ٹھیک ہے بھائی میرے جو تو گناہ ہی نہیں تے میں کہاں دے نہیں کھلواں، بھائی گل تے ہو رہی ہے جڑا گناہ گار ہے او کھلوے تاکہ او دے معاف ہون، میرے تے گناہ ہی کوئی نہیں، جے تے دعویٰ ہے پارا بالکل ٹھیک ہے جی نہیں پڑھنی ہے، میں بھی کہوں گا میں تھوڑے نال نہیں پڑھنی چاہیے، جے اعمال اتنے مضبوط نہیں پھر اللہ دے محبوب دی حکم دے خوشخبری تے نیوی پانی پے گی، پچھلے سارے گناہ معاف ہوندے نے۔ اور میں ایک حدیث پڑھ رہا سی، حوالہ بھی کہو تو انشاءاللہ میں دیاں گا، غالباً مشکات شریف دی حدیث، فرمایا جیڑا بندہ امام دے نال تراویاں پڑھدا ہے نا، تراویاں امام دے نال جتھوں بھی تسی آئے ہو، کافیاں دا مینوں نہیں پتا، جس مسجد تے تسی مقتدی ہو، امام دے نال جیڑا بندہ تراویاں پڑھدا ہے نا، وہ اس طرح ہے کہ جس طرح انہیں پوری رات قیام کیتا ہے، پوری رات۔ اور پھر آقا نے اے بھی تے حدیث بیان فرمائی ہے نا کہ اس رمضان المبارک دے اندر ایک ایسی رات ہے جنہوں لیلۃ القدر آکھیا جاتا ہے، ایک گھڑی ہے جنہیں دعا ضائع ہوتی نہیں۔ گلتے ہوئی ہے نا آخری اشرے دی، جدوں میرا ایک چھوٹا جا سوال، بڑے سیانے لوگ بیٹھے ہو، ایک ٹائم ہے دعا دا، لیکن میں دعا نہیں کر رہا، میں اللہ دی بارگاہ دے اندر ہاتھ بن کے کوئی تراوی پڑھ رہا، میں کوئی کلام خدا دا پڑھ رہا، تے ادھروں دعا دا ٹائم ہے، ہن میں وہ دعا دے اندر شامل ہو گیا کہ نہ ہو گیا؟ ہو گیا نا،
بھئی قرآن جو پڑھ رہے ہیں میں عبادت کر رہے ہیں عبادات والا بندہ دعا دی قبولیت دا حصے دار ہے تے جدو مصطفیٰ کریم نے جو فرمایا ہے بھئی جڑا بندہ تراویاں پڑھتا ہوئے وہ ایویں ہے جب انہیں ساری رات ہی قیام کیتا ہے یعنی ساری رات اللہ دی بارگاہ دے اندر کھڑا رہا ہے ساری رات 30 روزے 30 راتاں ساری رات ہن دسو لیلۃ القدر بھی وچ آ گئی تے قبولیت دیاں گھڑیاں بھی وچ آ گئیاں کیویں ہو سکتا ہے کہ اسی اللہ دا قرآن پڑھ رہے ہوئیے سن رہے ہوئیے تے ادھروں لیلۃ القدر بھی ہوئے قبولیت دی گھڑی بھی ہوئے تے اللہ سانو معاف نہ کرے ہو سکتا ہے بالکل نہیں ہو سکتا میرے بھائیو شیطان نے بڑیاں چالاں چلیاں نے بھی رہن دیو کی گل ہے تسی مسلمان نہیں اے کافی نہیں کیڑی مجبوری ہے تانوں سارا سال اسی قرآن پڑھتے نہیں واللہ میرے ورگے گناہگار ایسے کام چ لگے ہوئے نے جدوں کدی کیتے پڑھنا پوے تے کئی بندے ایسے ہوو گے میں نام نہیں لیندا میں حسن ظن رکھدا تسی سارے نیک ہو ماشاءاللہ حسن ظن رکھدا ظاہر دا کسے نو کیے اصل گل تے باطن دیے وہ رب دا تے بندے دا معاملہ ہے کئی بندے ایسے نہیں ہوندے کہ جدوں قرآن چکتے ہیں پہلے جھاڑ دے نے یار کوئی توڑ جڑی لگی اڑ جاوے وہ توڑاں اوتھے پیندیاں نے جتھے آنا جانا نہ ہوئے اوتھے توڑاں پیندیاں نے جتھے صفائی ستھرائی ہوئے جتھے آنا جانا ہوئے جتھے تعلق ہوئے اوتھے توڑاں نہیں پیندیاں صفائیاں ہوندیاں نے ساڈے تے ایمان ایتھے پہنچے ہوئے نے اللہ اکبر آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا فرمان فرمایا جیڑا بندہ روزے رکھے اللہ دی رضا واسطے رکھے ایمان دی حالت دے اندر روزہ رکھے اللہ پاک او دے پچھلے سارے گناہ معاف کر دے نے ایسے طرح جیڑا بندہ رمضان المبارک دے اندر قیام کرے رمضان المبارک دے اندر قیام کرے تراویح پڑھے سنے اللہ دے قرآن دے نال او دا تعلق اچھا ہوئے اللہ پاک او دے پچھلے سارے گناہ معاف کر دینے جدوں خوشخبری ساڈے واسطے آ جائے کہ اللہ کہندے نے معاف کر دیاں گا اسی پھر بھی نہ کھلوئیے فکر والی گل لے اللہ دی گل نہیں ساڈا قصور ہے اسی اس طرح دے بنے ہوئے ہاں کہ اللہ نے سانو پسند نہیں کیتا کہ اے بندہ میری بارگاہ دے اندر کھڑا ہوئے فکر کریے فکر بھی کیڑیاں ہو گئیاں غلطیاں ہو جائیاں جڑیاں اسی توبہ بھی نہیں کر دے تے لگے ہوئے ہاں تے اللہ نے سانو قبول نہیں کیتا پسند تسی میرے اے دسو تسی ایتھے اللہ دی مرضی نال آئے ہو کہ اپنی مرضی نال اللہ دی مرضی نال آئے ہو توانو اللہ نے مہربانی کیتی ہے موقع دیتا ہے میرے بوئے تے آؤ جمعۃ المبارک دیاں بابرکت گھڑیاں اپنے مقدرہ کرو موقع دیتا ہے اللہ دی توفیق نال آئے ہو تے جیڑا رب دی توفیق نال جمعہ پڑھنا آ سکتا ہے وہی رب توفیق دوے تے بندہ تراویح دے اندر آ کے قرآن سندا ہے وہی رب توفیق دوے تے بندہ روزے رکھتا ہے مننا پے گا فکر والی گل ہے بھی ساڈے کولوں کیڑے ایسے جرم ہوئے نے کہ اللہ نے سانو قرآن واسطے کھڑا نہیں ہون دیتا باہر جا کے بھی تے ٹک ٹاکاں چلانیاں نے یا باہر جا کے بھی تے کوئی واٹس ایپ ویکھ لینا ہے کوئی سٹوڈنٹ پارٹی کوئی پیکج لا کے لگی ہونی ہے یہی کام ہے نا اور کیڑا باہر جا کے کوئی شبینے پڑھنے ہوندے نے میرے بھائیو مرن تو بعد پتہ لگے گا بھی اسی کتنیاں بڑیاں کڑیاں ضائع کر کے آئے ہیں مرن تو بعد پتہ ہن کوئی نہیں پتہ قرآن پاک پورا ترجمے سمیت تفسیر سمیت احادیث مبارکہ دیاں سیاستہ ساریاں کتاباں پڑھ کے سنا دئیے او ساڑھا جتنا ایمان ہے نا نہیں پتہ لگنا پتہ ہو تو لگنا ہے جدو موت آئے گی فرشتہ دس پائے گا بندے نال بیٹھے سمجھ نہیں آئے گی اے کون ہے دسنا پہندا ہے میں تیرا چاچا میں تیرا پتر تایا مینوں نہیں پچھاڑیا چاچا مینوں نہیں پچھاڑیا ماموں میں آ گیا وہ کہندا پت مینوں نہیں پتہ لگدا تسی کی کہہ رہے ہو بڑی اوکھی منزل ہے صحابہ اکرام قیامت دا تذکرہ آندیاں رو رو کے بے ہوش ہو جاندے سی اسی قیامت نو صرف قصہ سمجھنے ہیں وہ کہاوت سمجھنے ہیں اللہ اکبر یا حیو یا قیوم میرے معزز سامعین
نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان، حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، آقا کریم علیہ الصلوۃ، توجہ گل بڑی قیمتی، آقا کریم علیہ السلام دا فرمان، ہرگز او بندہ یا او خون یا او گوشت جنت دے اندر نہیں جا سکے گا جدی کمائی حرام دی ہوئے، دال آ کے کم چلاندا ہوئے، دو نمبریاں کردہ ہوئے۔ اور نبی پاک نے تے فرمایا بھی جدی کمائی صحیح نہیں، حرام دی کمائی ہے، وہ بندہ کہے میں روزے نال ہاں، تو نبی پاک فرمایا وہ جنت جا ہی نہیں سکتا۔ نبی پاک دے فرمان دے اگے ساڑھے روزے دی کی حیثیت ہے؟ کچھ بھی نہیں۔ اپنی روزی ٹھیک کرو، غلطی ہو جاندی ہے، ہو سکتا ہے کہ میرے کو کتنی غلطیاں ہوندیاں ہوں، لیکن جان بوجھ کے نہیں۔ روزی ٹھیک کرو، اللہ کو معافی مانگ لو، اللہ کریم میں تے اپنے والوں بڑی کوشش کیتی ہے کہ حق حلال دی میری روزی ہوئے، اللہ کریم آخر انسان، شیطان بڑا نامراد ہے، چکر چ لے لیندے بندے نو، اللہ کریم تو تے دوواں جہاناں دا بادشاہ ہے، میریاں غلطیاں نو نہ ویکھی، اللہ میریاں کوششاں نو ویکھی جڑیاں میں کردا پیاں، کوشش حق حلال دی ہے۔ سرے راہ گل کراں، ایک بندے نے ڈگری لئیے کسے بھی شاید ہی MBBS دی لا لو، ہے نہیں لیکن ڈگری لے لئی کسے بھی طریقے، وہ جناب ڈاکٹر لگ گیا، وہ تو محنت کر رہے ہیں نا، مہینے بعد انہوں تنخواہ مل رہی ہے، لیکن یاد رکھو وہ محنت بے شک کر رہا ہے، لیکن وہ کسے ہور حقدار دا حق مار کے محنت کر رہا ہے۔ ہن دسو جی دا حق مار کے تسی پیسہ کھاؤ جائز ہے؟ حرام ہے۔ اگر کوئی بندہ اس گناہ دے اندر پھسے ہے کہ یار میرا تے ہاتھ پہندا سی، لاگے ٹھپے ہو گئیاں نوکریاں، بس بدی لگی تنخواہ مینوں آ رہی ہے، مینوں کا دی ٹینشن ہے، مہینے دا پٹرول میرا فری، بجلی دا بل میرا فری ہو گیا، گیس میری مفت ہو گئی، جڑیاں مراعات ملدیاں نے گورنمنٹ والوں لبدیاں نے، مینوں کا دی ٹینشن ہے؟ میرے بھائی اگر حق مار کے ہیں تو لکھ محنتاں کری جا، تیری کمائی جائز نہیں، تیری کمائی حرام ہے۔ نہ تینوں تیری نماز فائدہ دے گی، نہ تینوں تیرا روزہ فائدہ دے گا، نہ تینوں ہر سال حج کرنا فائدہ دے گا، نہ تینوں غریب لوگوں دے اوتے پیسہ خرچہ کرنا فائدہ دے گا۔ کیوں؟ کیونکہ تیری بنیاد جھوٹ ہے۔ ایسے بندے دا اعتبار نہ کرو۔ پیر صاحب ہوئے، اگر آمدن غلط ہے تو پیر نہ منو، شیطان منو۔ جے اللہ تو ہٹ کے ہے تو شیطان منو۔ اگر اللہ دے حکم مطابق آمدن ہے تو واقعی پیر ہے۔ بھئی پیر نہیں تے ہور کی ہے کہ جڑا اللہ دی مرضی نال چلدا ہے، وہی تے پیر ہوندا ہے۔ کوئی منسٹر ہے، کوئی MP ہے، کوئی MN ہے، او دا انکم آف سورس غلط نے، انہوں ترجیح نہ دے، وہ شیطان منو، بے شک کوئی مولوی کیوں نہ ہوئے۔ فرمایا امام فاسق فاجر بھی ہوئے نا، جھوٹا ہوئے، زانی ہوئے، شرابی ہوئے، مگر پڑھن والے دی نماز ہو جاندی ہے، امام دے مگر نماز ہو جاندی ہے، لیکن وہ امام دا انہاں مقتدیاں تے اتنا گندا اثر پہندا ہے نا، جو کچھ امام دی طبیعت ہوندی ہے مقتدیاں دی طبیعت انجی ہو جاندی ہے، مگر جو نیت کے کھڑے نے۔ اس واسطے اپنی کمائی نو سدھی کریے، اللہ دے حکم مطابق کمانا شروع کریے، کسے دا حق ماریا ہے تے واپس کریے، کسے دے کوئی زمین دے کوئی مرلے کوئی فٹ، آج تے ساڑھ فٹ کی سرسائیاں تے اسی پاگل ہو جانے ہیں، تھوڑا جا بننا ہو رہ ادھر کر دیا نا، انہیں کڑا پوچھنا ساڑھے کو، لیکن ساڑھی چلو کوئی کلو فصل تے وعد ہو جائے گی نا، یار شرم نہیں آندی؟ 1 کلو فصل دے پیچھے اپنا ایمان بیچ دیتا۔ میں گل کراں اپنے مسلمانوں پراواں نو کراں تے کی کراں، اگوں چکیا آپ ننگا، پچھوں چکیا آپ ننگا، بس آپ ہی سانو اپنے گریبان چ جھانکنا چاہیے۔ اور میں سخت گلاں اس واسطے کر رہے ہیں، ہو سکتا ہے کہ میریاں گلاں ساڈے دل دے اندر کر جان، سمجھ جائیے اسی، اور باقی جڑے دن نے اسی اللہ دے پسندیدہ بندے بن جائیے۔ تے جنہاں دی کمائی ٹھیک ہے نا، وہ تانوں ہی بہتر پتہ ہے، مینوں نہیں پتا، میں صرف ایک سمجھ لو بھی میں ایک دین دی گل دس رہا، ایک پیغام پہنچا رہا۔ ہو سکتا ہے تواڈے جو سارے 100/100% حلال کماندے ہو، حرام تو بچدے ہون، لیکن دسنا تے میرا فرض ہے نا۔
اگر کمائی اوکے تو اللہ کو قبولیت منگو، اوکے نہیں توبہ کرو، حق کسے دا مارے واپس کرنا ہے، اللہ پاک ہو گئی معاف کر دے، اللہ آئندہ تو بعد تیری رحمت تے مینوں اپنیاں چکریاں نالوں زیادہ یقین ہے، اللہ پاک آئندہ میں نہیں کراں گا، مینوں معاف کر دے، ویکھو نا پھر اللہ پچھلے سارے گناہ معاف کرے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ گناہ گار ہوئے نا سچے دلوں توبہ کرے، اللہ پاک بس میں شرمندہ، آپ پتہ ہندے ہی نہیں، میں شرمندہ، میں گناہ گار بڑا پھنسیا رہا، اللہ میں ضلالت دی زندگی گزاری ہے، مولا ہاں میں ہاتھ بنے میرے معاف کر دے، آئندہ میں نہیں کراں گا، نماز میں نہیں چھڈنی، چوری میں آئندہ نہیں کراں گا، کسی دا حق نہیں ماراں گا، روزی حلال کماواں گا، ہر وہ طریقہ قبول کراں گا جیڑا تیرے محبوب نے دسے، ہر اس طریقے تو بچاں گا جتھوں آمنہ نے لال دے بچن دا حکم دیتا ہے۔ آقا فرماندے نے بندہ اس طرح دی توبہ کر لوے نا تے وہ اس طرح ہے کہ جس طرح ہونی ماں دے پیٹ دے وچوں پاک صاف نکلے، وہ دا گناہ ہی کوئی نہیں۔ اللہ پاک تے سانو بخشنا چاہندے نے۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ آخری گل کراں تے اجازت چاہواں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، ٹائم ہو گیا آخری گل، کہندے نے کہ میں آمنہ دلال دی خدمت دے اندر بیٹھا، رحمت والے نبی نے صلی اللہ علیہ وسلم اپنا سر مبارک اتے کیتا تے سوال کیتا۔ رمضان دی گل نہیں ہو رہی، رمضان تو غیر رمضان دی گل ہو رہی، سوال کیتا کیڑا بندہ ہے جنہیں روزہ رکھے، روزہ رکھے، سارے چپ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، یا رسول اللہ میں رکھے، اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا تواڈے جو کیڑا بندہ ہے جنہیں آج جنازہ پڑھے ہے، ساری چپ، اتفاق ہو جانا نا کدی کدی، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، یا رسول اللہ میں پڑھے ہیں۔ آقا مدنی صلی اللہ علیہ وسلم نے پھر سوال کیتا تواڈے جو کیڑا بندہ ہے جنہیں کسی مسکین نو کھانا کھوایا ہوئے، کیڑا بندہ ہے، ساری چپ، صدیق اکبر یا رسول اللہ میں کھوایا ہے۔ آقا مدنی صلی اللہ علیہ وسلم پھر پوچھن لگے تواڈے جو کیڑا بندہ ہے جنہیں اپنے مسلمان بھرا دی بیمار دی تیمارداری کیتی ہوئے، خیریت پوچھن گیا ہوئے، کیڑا ہے؟ ابو بکر صدیق یا رسول اللہ میں، ساڑھے حال یار فلانا چودھری فوت ہو گیا ہے، جانا بندا یار چودھری جو سی تے راہ جاندہ کیدا جنازہ ہے وہ یار وہ فلانی جگہ تے آئے سی، نویں آئے سی، اچھا ٹھیک آپ ہی پڑھن گے، اچھا اج یہ ساڑی مسجد دا جڑا نا وہ وڈا جڑا نا وہ بیمار ہے، چلو یار تیمارداری کہن گے، پھر مولوی صاحب پتہ نہیں کرن آیا۔ میں سچیاں کھریاں گلاں کر رہے ہیں، شیشے اتار کے دس رہے ہیں تاکہ سمجھ آ جائے، کوئی فائدہ نہیں، تیمارداری کرنی ہے، 100 دے وچوں 100% اللہ دی رضا ہوئے، کھوتی ریڑی والا ہوئے تا اللہ دی رضا ہوئے، پنڈ دا چودھری ہوئے تا اللہ دی رضا ہوئے، کسے نو کھانا کھوانا ہے، سیلفیاں نہیں لینیاں بلکہ اللہ دی رضا واسطے کھانا کھوانا ہے، کسے یتیم دے سر تے ہاتھ رکھنا ہے۔ اب بنائی میری فوٹو یار، اب 5000 دین لگا، اے کام نہیں کرنا، منہ تے بچ جان کے 5000، روزہ رکھنا ہے۔ شام میں اذان پڑھن آواں گا نا تے کہن گے، میں کہاں گا یار میں کھجوراں لئی پھردا، وہ کیوں لئی پھردا؟ دل جو ہویا یار میں روزے نال ہوں، بڑا یار تو نیک آدمی ہے یار، رمضان شریف چ لوکی روزہ رکھ دے، تو رمضان تو علاوہ بھی روزہ رکھے، ایک نیت دس رہے ہیں روزہ رکھن والے دی، اللہ کرے ساڈے اوتے وقت نہ آئے لیکن میں حقیقت دس رہا، اس طرح دا روزہ رکھیا قیامت والے دن پکڑ دا سبب بنے گا۔ روزہ رکھنا ہے اللہ واسطے رکھنا ہے، حج کرنا ہے، ایک حج کیتا ہے میں حاجی ہاں، ایک ہور کراں تاکہ حاجی دے نال الحاج لکھیا جائے، وہ تیرا پچھلا حج بھی لے جائے گا، اگلا حج تیرا جیڑا ہے جیڑا تو حاجی بنن واسطے حج کیتا ہو گیا،
चौधरीਆਂ मैं सारे पिंड दे अंदर राशन वंडांगा। लोकी कहणगे यार इन्ना रहमदिल आदमी, वोट ते इनू ही पाने ने, वो वोटां वास्ते तेरा पैसा खर्च होया है, क़यामत दे अंदर कोई हिस्सा कोई नहीं। अल्लाहु अकबर, या हय्यो या कय्यूम। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हुक्म मुताबिक असी जिंदगी गुजारांगे, कामयाब होवांगे। आखिरी गल ते इजाजत चाहां, नबी पाक फरमाया रोजे वास्ते दो खुशियां, जिहड़ी मैं पहले गल कीती सी, रोजेदार वास्ते दो खुशियां। एक खुशी टाइम हो गया इफ्तारी दा, लियाओ पानी, लियाओ खजूरा, लियाओ यार, बड़ा यार इत्थे बस शुक्र अल्हम्दुलिल्लाह मेरा रोज़ा हो गया, लियाओ पानी पीवा, खुश हुंदा है। दूजी खुशी दुनिया दे अंदर नहीं, कब्र दे अंदर नहीं, मैदान महशर दे अंदर अल्लाह दे सामने मिलेगी। कि जदों अल्लाह बंदे नू खुश करेगा, इनाम देवेगा, वो दूजी खुशी उन्होंने मिलेगी। जेड़ा बंदा रोजेदार नहीं, इन्हां दोवां खुशियां तो महरूम हो गया। जेड़ा बंदा रोजेदार नहीं, वो बंदा समझो महरूम हो गया। जब मैं पहले कुरान पाक की आयत पढ़ी ना, फरमाया तुहाडे चो जेड़ा हाजिर होवे वो रोज़ा रखे, यानी जेड़ा जिंदा होवे वो रोज़ा रखे, यानी जेड़ा रोज़ा नहीं रखदा जिंदा भी है, हकीकत के अंदर वो जिंदा नहीं। गल मुक गई। हाँ, कोई बीमारी है रोज़ा नहीं रख सकता, वखरी गल है, वो वास्ते शरीयत ने छूट दी है, चल फिर रख लें। एक है जी मैं हट्टा कट्टा होवां ते फिर भी मैं रोज़ा ना रखा। और यार मैं ना अज शहर जाना है मोटरसाइकिल ते, तुहानूं पता फिर हवा लगती है, किते मैनूं रोज़ा ना लग जाए, इस वास्ते मैं रखना ही नहीं। और यार मैं कल गया सी डॉक्टर कोल, डॉक्टर ने कहा भी तू रोज़ा रख रहे हैं इस वास्ते ना तेरा मैदा हीट कर गया, लिहाजा हुण तू दवाई खा एक अद्धा दिन, फिर तू ठीक हो जाएगा। तो डॉक्टर ने यह भी ना अपने वालों असीं कह देना, डॉक्टर ने यह भी कहा सी भी हफ्ता पूरा रोज़ा ना रखी ताकि तू सही तरह सही हो जाए। मेरे भाईओ, सारियां चालां शैतान दियां चलाइयां हुई ने। हुण सवाल है भी वो तो कह दे, तो जिहड़ियां यारियां निभाइयां होण उहदा असर तो हुंदा है ना। दुआ करो अल्लाह पाक सानू अपना पसंदीदा बंदा बनाए, और जितना रमज़ान शरीफ के दिन रह गए ने, अल्लाह पाक सानू ज़्यादा तो ज़्यादा चंगे काम करके वक्त गुजारन की तौफीक अता फरमाए। अल्लाह पाक सानू दोवां जहानां दे अंदर अजीम कामयाबियां दा हकदार बनाए। अल्लाह पाक सही माने दे अंदर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सानू ताबेदार और हुबदार बनाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।